بڑے خوبصورت گلاب دے پھلا منگو کھلے چہرے تشریف فرما نہیں. میں سب دے ناماں تو آشنا تے نہیں، لیکن میرا ایمان ہے جنہ پاکاں دا ذکر کر لگے یا وہ سب دے ناماں نو جان دے نے، خالی ناماں نو نہیں ساڑے پیوماں نو بھی جان دے نے. اللہ کریم سب دا آنا بیٹھنا ذکر پاک کرنا سننا سنانا بلند بارگاہ چ قبول فرمائے. یقیناً یہ ذکر ہی ساڑی برکت ساڑی نجات اور بخشش دا ذریعہ ہے. اللہ کریم سانو زندہ مصطفیٰ دی محبت چ رکھے، موت بھی ایسے محبت چ عطا فرمائے. اللہ رب العزت دے پاک اور لاریب کلام دی آواز ہے. کریم فرماندہ ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین، تحقیق آیا اللہ دی طرفوں ایک نور تے ایک روشن کتاب. تسی نام ہی بولو گے تو مخدومی صاحب کافی نے، یقیناً بہت اعلیٰ بلند ذوق دے مالک نے. نہ بھی بولو گے تو میں نوکری حاضری پیش کر کے ٹر جانا ہے. سارا بولنا نصیب اپنا اپنا ہے. علماء دعا واسطے بیٹھے نے، انہوں نے سبق سنانا ہے تے تساں اس ذکر دی برکت دے نال تساں تے میں بولنا ہے. تے بولنا ہونے میں جی دی آواز اللہ تے مصطفیٰ نو سونی لگ دی، منت کوئی نہیں ترلا کوئی نہیں، بالکل بولنا ہونے میں جڑا پاکاں دا منظور نظر ہے. کریم فرماندہ ہے آیا ایک نور تے ایک روشن کتاب. گفتگو شروع آؤندہ اوئیے جیڑا پہلا کتے ہوئے. علماء دعا دین کے تساں بولنا مہربانی. آؤندہ اوئیے جیڑا پہلا کتے ہوئے. یقیناً اج دی گل نہیں، کل دی گل نہیں، پرسوں دی گل نہیں. مالکاں دی بارگاہ چ جبریل بیٹھا، میرے نبی فرمانے نے جبریل جی مالکو عمر کنی؟ حضور عمر دا اندازہ کوئی نہیں. ایک گل یاد ہے حجاب اکبر چ ایک ستارہ چمکدا سی. آقا جانی وہ ستارہ ایک سال بعد نہیں ایک صدی بعد چمکدا ہوندا سی. ایک صدی بعد نہیں 70,000 سال تو بعد چمکدا سی. تے میں جبریل نے 72,000 مرتبہ ویکھے ہے. 70,000 سال تو بعد چمکن والا ستارہ نوریاں دے سردار روح الامی حضرت جبریل امین نے 72,000 مرتبہ ویکھیا. مالکہ نے فرمایا جبریل آج جو ستارہ وکھایا جائے سیان لے گا؟ آج جو ستارہ ویکھیں دوبارہ سیان لیں گا؟ عرض کیتی یا نبی اللہ میں تے جنوں ایک بار ویکھنا دی شکل نہیں بھولدا. حضور میں تے 72,000 مرتبہ ویکھے ہے. کریم نبی دے چہرے تے مسکراہٹ آئی. حضور فرمانے نے جبریل دکھلاؤں اگر وہ تارا تو جان سکو گے، دیکھو اگر دوبارہ تو پہچان سکو گے. یہ کہہ کر مصطفیٰ نے امامہ جو ہٹایا تو پیشانی نبی میں وہ تارا نظر آیا. نعرہ رسالت، پتی پتی پھول پھول. اللہ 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 اللہ. فرمایا جبریل جی سونیا ستارہ میں ہی شاہ. دب کے بولو نا سبحان اللہ. چرچے سرکار امام الانبیاء تاجدار مدینہ فرماندے نے ایک مبارک انہیں جنہیں میں نے ویکھیا تے کلمہ پڑھیا، تے 7 مبارکہ انہوں جنہیں میں نے ویکھیا بھی نہیں تے میرے نہ پیار کردہ ہے. چلو چلے نہیں مانے ٹھہریا دے اگلی حدیث پڑھنا. حضور فرماندے نے حسنین دے نانا فرماندے نے مالک فرماندے نے نبیاں چو 1.25 لاکھ نبیاں چو میں نبی تاڑے سے آیا. 1.25 لاکھ نبیاں چو میں نبی تاڑے سے آیا اور امتاں چو اے امت میرے سے آئی ہے. اے اشارہ ہے کہ جنہ خوش ہے انہی آواز نہ تے بولنا بن دے. فرمایا نبیاں چو میں نبی تاڑے سے آیا، امتاں چو اے امت میرے سے آئی. اے امت او جیدے وچ آن واسطے نبی دعاواں مانگ دے رہے، نبی دعاواں مانگ دے رہے. حضرت موسیٰ تورات دی تلاوت کر دینے پہ آج کی تھی مولا میں تورات دیاں تختیاں چکے جی امت دا ذکر پڑی ہے جڑی آوے کی سب تو آخر وچ نمبر پہلا لے جے گی مولا امت مینوں دے دے. فرمایا موسیٰ چپ، گل بھی نہیں کرنی. انداز محبت ادھر مفہوم ہے. فرمایا موسیٰ دوبارہ گل بھی نہیں کرنی. مولا کی ہویا؟ فرمایا امت کسے دی ہو چکی ہے. مولا کی دی؟ فرمایا آمینہ دے لال دی. حضرت موسیٰ دا جواب سنتے جے دل کرے تے بول پئیو ذرا. میں اجے بھی کچھ چہرے دیکھ رہے ہیں جڑے حیران ہو کے بیٹھے نے، بولے نہیں لیکن اس جملے تے بولیو مہربانی. حضرت موسیٰ عرض کی تھی مولا امت نہیں دینی؟ فرمایا نہیں دینی. مولا نہیں دینی؟ فرمایا نہیں دینی. فرمایا پھر عرض کی تھی مالکہ پھر اس امت جی شامل کر دے. مولا پھر اس امت جی شامل کر دے. نہیں دینی تے پھر اس امت جی شامل کر دے. فرمایا او نور بھیجے ہے
جدی امت وچ آن واسطے نبی دعاواں منگدے رہے نے. تفسیر ابن عباس، تفسیر جریر، تفسیر معلم التنزیل، تفسیر بیضاوی، تفسیر مدارک، ہزاراں تفسیراں لائناں لگیاں ہوئی ہیں اپنے تے بیگانیاں دیاں. مننا پائے گا اس آیت دی تفسیر کر دیاں اس نور تو مراد مصطفیٰ دا نور ہے. حضرت جابر رسول دی بارگاہ چاہتے یا نبی اللہ یا حبیب اللہ، اے مالکو سوال دا جواب تے دیو. فرمایا پوچھو اللہ نے سب تو پہلا کیڑی چیز نو بنایا؟ سوال ایک کیتا، جواب وچ میرے نبی نے زہرا دے بابے نے پوری نورانیت ارشاد فرمائی. سن نبی دے منہ چوں نکلے جملے. حضور فرماندے نے ان جابر رضی اللہ تعالی عنہ قال سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اول شيء خلق اللہ تعالی فقال هو نور نبیک یا جابر خلق اللہ ثم خلق فی کل خیر وخلق بعد كل شيء وحين خلق اقامه قدامه من مقام القرب 12 سنة ثم جعله 4 أجزاء فخلق العرش والكرسي من قسم وحملة العرش وخزنة الكرسي من قسم وقام القسم الرابع في مقام الحب 12 سنة ثم جعله 4 أجزاء فخلق الكلم من قسم واللوح من قسم والجنة من قسم وقام القسم الرابع في مقام الخوف 12 سنة ثم جعله 4 أجزاء فخلق الملائكة من جزء والشمس من جزء والقمر من جزء والكواكب من جزء وقام الجزء الرابع في مقام الرجاء 12 سنة ثم جعله 4 أجزاء فخلق الأكل من جزء والعلم من جزء والحكمة والأسمة والتوفيق من جزء وقام الجزء الرابع في مقام الحياء 12 سنة ثم نظر الله عز وجل إليه فترشح نور إركا فكثر منه 120,000 4 آلاف كثرة من نوري فخلق الله من كل كثرة روح نبي روح رسول ثم تنفست أرواح الأنبياء والشهداء والسعداء والمتين إلى يوم القيامة فالعرش والكرسي من نوري والكروبيون من نوري والروحانيون من نوري والملائكة السماوات 7 من نوري والجنة ما فيها من النعم من نوري. نعرہ رسالت پنڈال گجے ہر دیوانہ بولے نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت. کسے چونک وچ قرضدار پکڑ دینے کدی کتے پکڑ دینے. مہربانی فرماؤ او جابر جدی یہ مشکل نو نبیاں دے امام نے حل کیتا. اج حضور امام الانبیاء دی بارگاہ دے اندر آئے نے یا نبی اللہ یا حبیب اللہ. اے مالکو سوال پوچھیے اللہ نے سب تو پہلا کیڑی چیز نو بنا رہا؟ حضور امام الانبیاء جانے جانا کریم آقا حسنین کریمین دے نانا جان فرماندے نے جابر سن اللہ نے سب تو پہلا تیرے نبی دے نور نو بنا رہا. سب تو پہلا اللہ نے تیرے نبی دے نور نو بنایا. جدو بنا لیا رکھن دا خیال آیا جیسا او دی شان دے لائق کتھے رکھا؟ قرب خاص وچ. ایتھے رکھنا جی سون کرسی کو نہ چلانا ہے. قرب خاص وچ 12,000 سال ٹھہرا کے رکھیا. حضور فرمانے نے پہ میرے نبی فرمانے نے پہ میرے آقا فرمانے نے قرب خاص وچ 12,000 سال مکمل ہوئے. جابر اللہ نے تیرے نبی دے نور دیاں 4 قسمہ کیتیاں. ایک قسم چو عرش نو بنایا جڑا کھاندا ہے حضور دا بولے سبحان اللہ. اب منو ٹولے مائیے نہیں ہوندے میں نبی دی نورانیت پڑھ کے سنانا پیا تے ایک ولی کامل عالم دین دے عرصے تے موقع تے قدمہ جب ہے کے سنانا پیا. یقیناً صاحب عورت دا تصرف دیکھ دینے پہ اچھا انہاں دے ویکھن جے کسی نو شک ہوے تو پھر بندہ کیسا بے ایمان ہو سکدا ہے جنہاں دے جسم نو بھی 40 سال بعد مٹی کچھ نہیں آکھیا. یقیناً اے جملہ اے گل اے تحقیق اوہی جان سکتا ہے جی در مصطفیٰ نہ نسبت کامل ہے. ساری زندگی حضور دا بن کے رہ جے کائنات دی کوئی چیز تیرا وال بھی وینگا کر جے تو سانو پڑھ لئی آگے. حضرت جابر حضور امام الانبیاء دی بارگاہ چ حاضر نے یا نبی اللہ یا حبیب اللہ. ایک کریم آقا اللہ نے سب تو پہلا کیڑی چیز نو بنا رہا؟ حضور فرماندے نے جابر سن اللہ نے سب تو پہلا تیرے نبی دے نور نو بنا رہا. جدو بنا لیا رکھن دا خیال آ رہا کتھے رکھاں؟ قرب خاص وچ 12,000 سال ٹھہرا کے رکھی آؤ. جدو 12,000 سال مکمل ہو گئے نے جابر اللہ نے تیرے نبی دے نور دیاں 4 قسمہ کیتیاں. ایک قسم دے وچوں عرش نو بنا رہا, ایک قسم دے وچوں فرش نو بنا رہا, ایک قسم دے وچوں حاملین عرش فرشتے نو بنا رہا.
پھر چوتھی قسم نو مقام حب تے 12,000 سال ٹھہرا کے رکھی آؤ جابر جدو اتھے بھی 12,000 سال مکمل ہو گئے نے اللہ نے تیرے نبی دے نور دیاں پھر 4 قسمہ کیتیاں ایک قسم دے وچ چن نو بنا رہو حضور دے نور دے منن والے بیٹھے ہو منکر نو کوئی حق نہیں کہ چن دی روشنی بھی ویکھے منکر نو کوئی حق نہیں کہ سورج دی روشنی بھی ویکھے منکر نو کوئی حق نہیں کہ ستاریاں دی روشنی بھی ویکھے کوئی بندہ کہہ سکتا ہے جی اللہ دے ولی دے بوے تے بیٹھ کے مولانا شریف نوری صاحب دے عرس دے موقع تے بیٹھ کے اے فضل نان تو جملہ بولنا ہی پیا کہ منکر نو کوئی حق نہیں کہ سورج دی روشنی تکے منکر نو کوئی حق نہیں کہ چن دی روشنی تکے میں کہا جی بالکل اے دوویں مصطفیٰ دے نور وچوں نے نور دے نور دا منکر ہے اس بندے نو چن دی روشنی دا کی مطلب سورج دی روشنی نا کی مطلب حضور فرمانے نے چن تیرے نبی دے نور وچوں سورج تیرے نبی دے نور وچوں ستارے تیرے نبی دے نور وچوں چوتھی قسم مقام خوف تے 12,000 سال ٹھہرا کے رکھی ہو جدو 12,000 سال مکمل ہو گئے نے جابر اللہ نے تیرے نبی دے نور دیاں پھر 4 قسمہ کیتیاں ایک قسم دے وچوں فرشتے عقل نو پیدا کیتا ہو ایک قسم دے وچوں علم نو پیدا کیتا ہو ایک قسم دے وچوں عصمت نو پیدا کیتا ہو ایک قسم دے وچوں توفیق نو پیدا کیتا ہو چوتھی قسم مقام حیات 12,000 سال ٹھہرا کے رکھی ہو جابر جدو مقام حیات 12,000 سال مکمل ہو گئے حضور فرمانے نے جابر میں مٹھا بولنا مخدومی صاحب ہن مینوں اس بندے تے تکلیف تے دکھ ہوئے گا جیڑا بندہ اس جملے تے بھی نہ بولے حضور فرمانے نے مقام حیات ہے جدو 12,000 سال مکمل ہو گئے اللہ نے نظر ربوبیت پائی پسینے دی طرح نور پھٹیا 1,24,000 قطرے پیدا ہو گئے اللہ نے نظر ربوبیت پا کے انہاں نور دے قطریاں تو نبیاں تے رسولاں دیاں روحاں نو پیدا فرما دیتا لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت زندہ کیا بات ہے جننے نبی آئے فرمایا اللہ نے مصطفیٰ دے نور چو بنائے میں علماء دی موجودگی چ گل کرنا پیا تے بڑی ذمہ داری نہ گل کرنا پیا مینوں ادھر ادھر دیاں گلاں کرنیاں نہ آوندیاں نے سکھائیاں گئیاں ایک ایک جملے تے گناہگار دا پہرا ریکارڈنگ ہوندی ہے بھئی پھرنا چاہواں بھی تے نہیں پھر سکدا 1.25 نبی جننے نبی آئے سینہ تان کے کہہ سکنے رب نے مصطفیٰ دے نور چ بنائے سارے بولو کہ تے میں اگلی گل کرا جننے نبی آئے جننے نبی آئے جننے نبی آئے رب نے زہرا دے بابے دے نور چو بنائے اچھا اگلا جملہ حضور فرماندے نے جدو نبیاں تے رسولاں دیاں روحاں نے سا لیا میرے ال تکو قبلہ میرے ال تکو ذرا جدو نبیاں تے رسولاں دیاں روحاں نے سا لیا حضور فرماندے قیامت تک دے جننے نیک متقی پرہیزگار شریف النفس شہید نیک لوگ سا اللہ نے نبیاں تے رسولاں دے سامنے جو بنائے نیک لوکانو نبیاں تے رسولاں دے سامنے جو بنایا فرمایا جابر جنت تیرے نبی دے نور وچوں جنتیاں نعمتاں تیرے نبی دے نور وچوں حور و غلمان تے فرشتے رب نے تیرے نبی دے نور وچوں بنائے نے ایسا نور حضور امام الانبیاء فرماندے نے اللہ کریم نے میرے نور نو قرب خاص وچ رکھ کے منتقل کیتے آدم دی پیشانی وچ پھر او تو چلی آؤ پاک ریمہ تو پاک ریمہ ول منتقل ہو رہے کوئی برا نہیں میرے خاندان وچ سب نیک نے پاک نے میرا نور اللہ نے پاک ریمہ تو پاک ریمہ ول منتقل کیتے پاک پشتہ جو پاک پشتہ ول منتقل کیتے میرا دل کردا اس جگہ تے نبی دے خاندان دے نام سناواں اونا پاک پیشانیاں دے نام سناواں جنہاں پیشانیاں تے میرے نبی دا نور چمکداری آئے حضور فرمانے نے آدم دی پیشانی چ نور چمکی آؤ او تو چلی آ جناب شیش تک پہنچی آؤ شیش تو نور چلی آؤ انوش تک پہنچی آؤ انوش تو نور چلی آؤ کنان تک پہنچی آؤ کنان تو نور چلی آؤ محلائیل تک پہنچی آؤ محلائیل تو نور چلی آؤ یارت تک پہنچی آؤ جناب یارت تو نور چلی آؤ ادریس تک پہنچی آؤ ادریس تو نور چلی آؤ متوشلے تک پہنچی آؤ متوشلے تو نور چلی آؤ لامک تک پہنچی آؤ لامک تو نور چلی آؤ نو تک پہنچی آؤ نو تو نور چلی آؤ سام تک پہنچی آؤ سام
تنور چلی آؤ، عرف اکشے تک پہنچی آؤ، عرف اکشے تنور چلی آؤ، سالخ تک پہنچی آؤ، جناب سالخ تنور چلی آؤ، ہود تک پہنچی آؤ، ہود تنور چلی آؤ، ارغو تک پہنچی آؤ، ارغو تنور چلی آؤ، نخور تک پہنچی آؤ، نخور تنور چلی آؤ، شارخ تک پہنچی آؤ، جناب شارخ تنور چلی آؤ، جناب تارخ تک پہنچی آؤ، جناب تارخ تنور چلی آؤ، جد الانبیاء حضرت ابراہیم تک پہنچی آؤ، ابراہیم تنور چلیا، اسماعیل تک پہنچا، اسماعیل تنور چلیا، کیدار تک پہنچیا، کیدار تنور چلیا، عوام تک پہنچیا، عوام تنور چلیا، آوس تک پہنچیا، آوس تنور چلیا، منرہ تک پہنچیا، منرہ تنور چلیا، سما تک پہنچیا، سما تنور چلیا، زارے تک پہنچیا، جناب زارے تنور چلیا، ناہس تک پہنچیا، ناہس تنور چلیا، مکسر تک پہنچیا، جناب مکسر تنور چلیا، ایہام تک پہنچیا، ایہام تنور چلیا، اکنات تک پہنچیا، اکنات تنور چلیا، غیسر تک پہنچیا، غیسر تنور چلیا، ذیشان تک پہنچیا، ذیشان تنور چلیا، غیزہ تک پہنچیا، غیزہ تنور چلیا، عربہ تک پہنچیا، عربہ تنور چلیا، یا لحسن تک پہنچیا، یا لحسن تنور چلیا، یحزن تک پہنچیا، یحزن تنور چلیا، یو سربہ تک پہنچیا، یو سربہ تنور چلیا، سنبر تک پہنچیا، سنبر تنور چلیا، ہمدان تک پہنچیا، نابِ ہمدان تنور چلیا، ادھوا تک پہنچیا، ادھوا تنور چلیا، عبید تک پہنچیا، عبید تنور چلیا، ابکر تک پہنچیا، ابکر تنور چلیا، ایفا تک پہنچیا، ایفا تنور چلیا، ماہی تک پہنچیا، ماہی تنور چلیا، جاہم تک پہنچیا، جاہم تنور چلیا، تالخ تک پہنچیا، تالخ تنور چلیا، یدلاف تک پہنچیا، جناب یدلاف تنور چلیا، بلداس تک پہنچیا، بلداس تنور چلیا، حدر تک پہنچیا، حدر تنور چلیا، ابئی تک پہنچیا، ابئی تنور چلیا، رقموال تک پہنچیا، رقموال تنور چلیا، آس تک پہنچیا، آس تنور چلیا، سلامت تک پہنچیا، سلامت تنور چلیا، ہم یسا تک پہنچیا، ہم یسا تنور چلیا، اود تک پہنچیا، اود تنور چلیا، عدنان تک پہنچیا، عدنان تنور چلیا، مات تک پہنچیا، مات تنور چلیا، نزار تک پہنچیا، نزار تنور چلیا، مدر تک پہنچیا، مدر تنور چلیا، الیاس تک پہنچیا، الیاس تنور چلیا، مدرگہ تک پہنچیا، جناب مدرگہ تنور چلیا، خزیمہ تک پہنچیا، خزیمہ تنور چلیا، کنانہ تک پہنچیا، کنانہ تنور چلیا، ندر تک پہنچیا، ندر تنور چلیا، فہر تک پہنچیا، فہر تنور چلیا، غالب تک پہنچیا، غالب تنور چلیا، لوئی تک پہنچیا، لوئی تنور چلیا، کعب تک پہنچیا، کعب تنور چلیا، مرہ تک پہنچیا، مرہ تنور چلیا، کلاب تک پہنچیا، کلاب تنور چلیا، کسائی تک پہنچیا، کسائی تنور چلیا، عبد مناف تک پہنچیا، عبد مناف تنور چلیا، ہاشم تک پہنچیا، ہاشم تنور چلیا، عبد المطلب تک پہنچیا، عبد المطلب تنور چلیا، عبداللہ تک پہنچیا، حضرت عبداللہ تنور چلیا، سیدہ طیبہ سیدہ آمینہ دی چولی جی جگہ مگا اٹھیا، نعرہ رسالت، لبیک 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 یا رسول اللہ، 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 نعرہ رسالت، اونچا دیا کر کے بولو عظمت و شان والدین مصطفیٰ، تب کے بولو عظمت و شان والدین مصطفیٰ، نور سیدہ طیبہ طاہرہ مومنہ، نبی دے ماں باپ تو بغیر اہل بیت مکمل ہی نہیں ہوندے، جی میں حضور پاک نے ایویں نبی دے ماں پیو بھی پاک نے، او بندہ جڑا نبی دے ماں پیو دے بھونکے اس بندے تے کتے تے کوئی فرق نہیں، انہوں کمینے نو اے نہیں پتا، اے ماں پیو تے کسے حافظ قرآن دے ہون، حضور فرماندے نے قیامت والے دن اللہ دے ماں پیو نو نورانی تاج ملے گا۔ ایک مولوی صاحب ایک جگہ تے حدیث پہ پڑھن بھی جس کا بچہ قرآن حفظ کرے قیامت والے دن اس کے ماں باپ کو جنتی تاج ملیں گے۔ میں مولوی یہ حدیث مننے آ تو میں حضور دے ماں باپ دے بارے کی کیا، وہ چونکہ چنانچہ کلمہ نہیں پڑھا، میں چپ، حضور دے ماں باپ دے بارے میں تیرا پتر قرآن حفظ کرے تینو تیری بڈی نو نورانی تاج ملن، تو جس نبی تے سارا قرآن اتر گیا ہے، بولنا بولنا مہربانی اللہ سلامت رکھے، حضور دے ماں باپ دی عزت اور نموز تے او بندہ بولے جدے تے حضور راضی نے، مایا او مچھلی بڑی عزت دے قابل احترام دے قابل قرآن فرماندہ ہے، کیڑی
جدے پیٹ وچ نبی یونس 40 دن گزارے قرآن فرماندا پوچھو علماء مچھلی بڑی ہفتے والے دن شکار تے اس وجہ تو پابندی سی اے مچھلی سطح تے آ جاندی سی سمندر دیاں دوسریاں مچھلیاں کو دوجی نو کہندیاں نہیں آؤ اس مچھلی دی زیارت کرن چلیے جدے پیٹ وچ نبی یونس 40 دن گزارے میں مولوی جی مچھلی دی عزت مان دے ہو جی ماننا پڑے گا اب تو قرآن نے عزت والا کہا میں کہ ڈوب کے من نہیں مردا اور جڑی مچھلی دے پیٹ وچ نبی یونس 40 دن گزارن او عزت قابل ہے تے جس ماں دے پیٹ چ مصطفیٰ 9 مہینے گزارے نعرہ رسالہ بازو لے را کے بولو نعرہ رسالہ عظمت و شان والدین مصطفیٰ حقے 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 مایا او مچھلی عزت و احترام دے قابل جدے پیٹ چ نبی یون حالانکہ مچھی دی بندے دی جنس ایک ہی نہیں اس مچھلی نو قرآن نے عزت والا آکھیا ہے تے جدے پیٹ چ مصطفیٰ 9 مہینے گزارے گوٹے چھڑ کے بولو ذرا سبحان اللہ حضور دی امی جان حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ کہندیاں نے میرے بطن اطہر دے اندر نور دا پہلا مہینہ میرے گھر دے ویڑے چ ایک شخصیت آ گئی سن اپنے نبی دا میلاد آمنہ پاک دا ویڑا حضور دی جلوہ گری ہے جو پہلا مہینہ توجہ نہ جملے سنیے ذرا بڑے نازک حضرت آمنہ کہندی میرے گھر دے ویڑے چ کشتی آ گئی بڑا اچا لمبا قد خوشبوواں دے ہلے میں حیران ہو کے پوچھے بابا جی تسی کون ہو پہلی بار ویکھیا آواز آئی بیٹھی آمینہ ابو البشر آدم کیویں بول دے ہو کتھے بول دے ہو تسی سبحان اللہ میں بڑی دیر برداشت کر لیا چڑھو جڑے بولے ہو میں مخدومی صاحب نے میں دیکھیا کہ انہیں پوری محبت اظہار کیتا ہے تسا نہیں بولے ہوں تسا نہیں بولنا ہوں ہی نہ بولنا ہے اے نہ بولے تو پھر میں اگلی دعا بڑی ڈاڈی جڑی دے کے جاواں گا حضور امام الانبیاء دا ویڑا آمنہ پاک کہندی ہے میں پہلی بار ویکھیا اچا لمبا دراز قد خوشبوواں دے ہلے پوچھیا جناب کون آواز آئی آمنہ پوری انسانیت دا باپ آدم بولنا باجی اللہ سلامت رکھے چہرہ کسی دنیا دار واسطے نہیں بولنا مصطفیٰ دی ولادت دی خوشی جے او بندہ بولیا جے بڑا پر فتن دور آج لوکی حوالیاں تے حوالیاں منگن کو جا کن جی ہم میلاد نہیں مناتے ہم فلانے ہیں میں پیر دی جتی دوارے مولوی جڑے نبی دے میلاد دی خوشی دے حوالے مانگ دے پھرن جڑے کہن خوشی منانا کدھر لکھا پتر دی برتھ ڈے بڑے بڑھ چڑھ کے منان کدی پتر دی سالگرہ تے حوالہ نہیں منگیا او کوڑ دیا مریدہ تو حوالے منگنے علماء نے پہاڑا نالو مضبوط حوالے دیتے نے اے جی میلاد منانا کہاں لکھا میں سنیاں دے نصیبہ ویچ لکھیا پتی پتی پھول پھول پتی پتی پھول پھول سارے بولو پتی پتی پھول پھول آمد مصطفیٰ مرحبا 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 فرمایا میلاد دی خوشی حضرت آدم علیہ السلام کدھر آئے ہو جملے بڑے توجہ نے میں مٹھا بولنا ہوں تسا بولنا مہربانی بڑے لذت ایمانی والے جملے میں بیٹی آمینہ مبارک دین آیا ابا جی کیڑی گل دی اب شری فقد حملتی بسید المرسلی فرمایا جیڑا شدادہ تیڑی چولی چی آ رہی ہے او کو عام نہیں سارے نبیاں دا سردار بن کے ہوندہ ہے بیا حضرت آمنہ کہنی ہے دوجہ مہینہ ایک اور رستی آگی پوچھا جناب تسی کون ہو آواز آئی بیٹھی آمنہ ابن آدم شیس علیہ السلام کہنے نے کدھر آئے ہو خوش خبری دینا ہے کیڑی گل دی اب شریف قد حملتی بسید الاولین والآخرین فرمائے جڑا شدادہ تیڑی چولی چی آ رہی ہے او پہلیاں دا بھی سردار ہے آخریاں دا بھی سردار ہے اگلا مہینہ ایک اور ہستی آگی پوچھا جناب تسی کون ہو فرمایا حضرت نوح علیہ السلام کدھر آئے خوشخبری دینا ہے نا کیڑی گل دی اب شریف قد حمل تھی بے نبی الکریم بیٹھی آمنہ جڑا شدادہ تیڑی چولی چی آ رہی ہے نبی عزتہ دا مالک بن کے نہیں پی آؤ اگلا مہینہ ایک اور ہستی آگی پوچھا جناب تسی کون ہو آواز ادریس علیہ السلام کہنے نے کدھر آئے ہو خوشخبری دینا ہے کیڑی گل دی اب شریف قد حمل تھی بے سید الشریف و نبی العفیف فرمایا جڑا شدادہ تیڑی چولی چی آ رہی ہے اور نبی پاکیاں والا تے سرداریاں والا اگلا مہینے کو رستیاں کی پوچھے جناب تسی کون ہو آواز آئی بیٹی آمینہ حضرت حود علیہ السلام کہندے نے
کدھر آئے ہو؟ خوشخبری دینا ہے کیڑی گل دی؟ ابشری فقد حملتی بالنبی البشر، فرمایا جڑا شہزادہ تیری چولی چ آ رہی ہے نبی ساری انسانیت دا سردار بن کے آ رہی ہے۔ اگلا مہینہ ایک اور ہستی آ گئی، پوچھا جناب تسی کون ہو؟ ابراہیم علیہ السلام۔ نہیں بھی بولن دل کردا تے ایتھے بولنا پائے گا سبحان اللہ۔ اللہ جڑا محبت نہ بولے انہوں قبر چ گونگیاں نہ رکھی، انہوں قبر چ سوالاں تے جواب دین لگیا غیبی مدد فرما دئی۔ جڑا ایتھے بولے مولا تینوں تیرے محبوب دے پتراں دا واسطہ ہی انہوں قبر چ عزتاں دے تاج عطا فرما دئی۔ حضرت آمینہ پوچھدیاں تسی کون؟ آواز آئی ابراہیم علیہ السلام جد الانبیاء، کدھر آئے ہو؟ خوشخبری دینا ہے کیڑی گل دی؟ اب شریف فقد حملتی بے نبی الہاشمی، جڑا شہزادہ تیری چولی چ آ رہی ہے نبی ہاشمی بن کے آ رہے۔ اگلا مہینے ایک اور ہستی آ گئی، پوچھا جناب تسی کون؟ ذبیح اللہ اسماعیل بھی کہندے نے، کدھر آئے ہو؟ خوشخبری دینا ہے اب شریف فقد حملتی بے حبیب رب العالمین، جڑا شہزادہ تیری چولی چ آ رہی ہے کائنات دے جہانہ دے مالک دا حبیب بن کے آ رہے ہیں۔ لو جی ہون آ گئی حتمی گل تے بولن والی تے فیصلہ کون گل۔ ہن میں او بندہ تکنا اننے دوستاں چ بیٹھے آ کہ جڑا بندہ ایتھے بھی نہ بولے مخدومی دا پھر یہی دعا دے سکنا قبر چ بھی انشاءاللہ گونگا ہی رہے۔ حضرت آمینہ کہندیاں نے اگلا مہینہ تے کور ہستی آ گئی، پوچھیا جناب تسی کون ہو؟ فرمایا موسیٰ علیہ السلام جلالی نبی اللہ دے کلیم، کدھر آئے ہو؟ ترجمہ نامی ہوئے تے سمجھ آ جائے گا، کدھر آئے ہو؟ خوشخبری دینا ہے کیڑی گل دی؟ آپ شیری فقد حملتی بخاتم النبی، سبحان اللہ، تاجدار ختم نبوت۔ ایتھوں بھی مٹھا بول سکتے ہو، بولو قبول ہے قبول ہے قبول ہے، 3 بار کہہ چھڑیا قبول ہے۔ تاجدار ختم نبوت، کیا بات، اللہ آپ سب کو خوش رکھے، اللہ آباد رکھے۔ اے تے عقیدے والی گل ہے نا، ایتھے بازو رکھ کے کہنا ہے تاجدار ختم نبوت۔ اور نہیں ہے جو نہیں قادیانیہ تے لعنت پا کے کسیٹی دے پتر مرتد منافق تے لعنت پا کے آخو تاجدار ختم نبوت۔ میں لفظ اضافہ کردہ جانا کیا جی قادیانی تے لعنت پا کے، میں کہا لعنت جڑی ہے وہ ایسی سمجھدار ہے وہ آپ ہی ٹوڑ جاندی ہے کتھے جانا کتھے نہیں جانا۔ میں کہا دی قبر تے کروڑ لتر مار کے کہ انہوں نے کہا کتے آ اور دعوے نبوتہ دے کرنے، نبی ہوئی ہے جڑا سنین دے لانا تاجدار ختم نبوت۔ زندہ باد زندہ باد۔ اللہ دے جلالی نبی موسیٰ علیہ السلام، صحابہ بیٹھے مسجد نبی جے گلاں پہ کرن، ایک کہندا اللہ نے آدم نو صفی بنایا، ایک بولیا اللہ نے موسیٰ نو اپنا کلیم بنایا، ایک بولیا اللہ نے ابراہیم نو اپنا خلیل بنایا، ایک بولیا اللہ نے عیسیٰ نو اپنا کلمہ بنایا۔ مالک سن دے سپے نہیں جڑے سمجھے انہاں دی عظمت نو سلام ہے۔ اب مالک سن دے سپے اجرے جو اٹھے تے باہر آ گئے، فرمایا کی گلاں کردے ہو پہ؟ یا نبی اللہ اے بندہ بولیا اللہ نے آدم نو صفی بنایا، اے بولیا عیسیٰ نو کلمہ بنایا، اے بولیا موسیٰ نو کلیم بنایا، اے بولیا ابراہیم نو خلیل بنایا۔ فرمایا صحابہ اس گل چ کوئی شک نہیں آدم اللہ دا صفی، اس گل چ کوئی شک نہیں عیسیٰ اللہ دا کلمہ، اس گل چ کوئی شک نہیں ابراہیم اللہ دا خلیل ہے، اس گل چ کوئی شک نہیں موسیٰ اللہ دا کلیم ہے، پر سن لو نا مینوں رب نے اپنا حبیب بنایا ہے۔ حبیب وچ تے کلیم چے فرق، کلیم خود آکھے مولا ویکھنا ہے، حبیب وہ جنوں رب آکھے آ تینوں ویکھنا ہے۔ حبیب اور کلیم چے حضرت موسیٰ علیہ السلام عرض کی تھی مولا ویکھنا ہے ویکھنا ہے، فرمایا موسیٰ نہیں ویکھ سکدے، مولا ویکھنا ہے تیرا کلیم آ، ضد کر بیٹھا، فرمایا نہیں ویکھ سکدے، مولا ویکھنا ہے، فرمایا پھر آ جاؤ کوہ طور تے، آ جاؤ کوہ طور تے آ جاؤ۔ موسیٰ علیہ السلام توجہ کرے، بڑے محبت والا جملہ، موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے، مولا ہاں پھر وکھا نا اپنا، فرمایا اپنا آپ نہیں وکھا سکدا، اے درخت وال تک ذرا، علماء دعا فرمان کے تسا بولنے، موسیٰ علیہ السلام درخت وال تکیا، تجلی نازل فرمائی، پھر ریپیٹ کرنا تجلی نازل فرمائی۔ موسیٰ علیہ السلام تے تجلی نازل ہوئی، تجلی ویکھن تو بعد موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے ڈگ پے، ہوش آیا،
نظر وچ ایک کفیت پیدا ہوگی. بڑے سمجھدار بندے بیٹھے ہو, اللہ کرے مینوں زیادہ محنت نہ کرنی پی اس جملے تے, ورنہ میں اپنی نلائکی سمجھا کہ میں نہیں سمجھا سکیا. اللہ کرے میں دلاں چ اتار سکاں, اللہ کرے تسی اس جملے تے بول سکو. حضرت موسیٰ اللہ دی تجلی تکن تو بعد مخدومی صاحب نظر چ عالم پیدا ہو گیا. رات دے فل ہنیرے وچ 30 میل دور پتھر تے چلدی چونٹی ویکھ لیندے سا. جڑا آجے بھی نہیں بولیا پھر گھروں لڑ کے آیا ہے. مہربانی ہو دی بھائی جے کوئی موڈ ہے تے پھر اس جملے دے لذت ضائع کرتی تے قتل ہون دے برابر ہے, جملہ ضائع ہو جائے. حضرت موسیٰ اللہ دی تجلی جڑے اگے پہنچ گئے نے انہاں دی عظمت نو سلام ہے. اور میں کہا جڑا رب دی تجلی تکے او دی نظر چ عالم پیدا ہوندا ہے. رات دی فل طریقی وچ 40 کلومیٹر دور پتھر تے چلدی چونٹی ویکھ لیندا ہے, تے جڑا زہرا دا بابا جاگ دیاں اکھاں نال اپنے رب نو تک کے آیا ہوئے گا, او دی نظر چ اللہ جانے کی عالم پیدا ہو جائے. لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ. تاجدار ختم نبوت. بلے بلے کیا بات. حضور ایک دن بخاری کی حدیث مبارک نماز پڑھاندے نے پہ پڑھاندے 2 قدم اگے, ہاتھ اٹھایا, واپس قدم واپس, نماز مکمل. کسے دی جرت نہیں ہوئی. مالکو ایک ہی کیتا جے. ایک صحابی ہاتھ جوڑے, حضور اگے کدی انج نہیں ہویا. فرمایا ہاں جدوں میں 2 قدم اگاں کیتے سن جنت ویکھی سی. میں بھی دساں جنت کتھے. 7 آسماناں تو تے نبی فرماندے نور دے صحرا نے. انہاں نور دے صحراواں تے قبلہ شاکر صاحب جڑے فرشتے دی ڈیوٹی ہے مالکاں سے فرشتے دا نام ہی دسیا ہے. حضور فرماندے نے 7 آسماناں تو تے نور دے صحرا, انہاں دے اوتے نور دے صحراواں دے جڑے فرشتے دی ڈیوٹی ہے حضرت میتا تروش علیہ السلام اس فرشتے دا نام ہے, او دے اوتے جنت. چلو نہیں بولے. پہلا آسمان طے شدہ جھگ دا بنے ہے, جڑی جھگ نہیں ہوندی سمندراں دی, اللہ دے حکم نہ ٹھوس ہو گئی. پہلا آسمان اس جھگ دا بنے ہے, کروڑاں میل مسافت. دوسرا آسمان لوہے دا بنے ہے. تیسرا آسمان تانبے دا بنے ہے. چوتھا آسمان چاندی دا بنے ہے. پنجواں آسمان سنگ مرمر دا بنے ہے. چھواں آسمان سرخ یقوت دا بنے ہیں. میرے نبی فرماندے نے انہاں 7 آسماناں تو اُتے جنت. اس جنت زمین تے کھلوتیاں 2 قدم اگاں اٹھائے. فرمایا جدوں میں 2 قدم اگاں کیتے سا جنت ویکھی سی. حضور تو ہاتھ بھی بلند کیتا سی. فرمایا ہاں بخاری چ حدیث نہ ہوے تے میں مجرم. حضور فرماندے جدوں میں ہاتھ اٹھایا جنت وچ انگور دے گچھیاں نو ہاتھ پہ گیا. جے اجے بھی بڑا بے ذوق بندہ وہی ہو. مخدومی صاحب جڑا انہیں تھے بھی نہ بولے. میں کیا مصطفیٰ کریم زمین تے کھلو کے کروڑاں میل دور جنت. سوال دا جواب دئیو. جتھے بندے دا ہاتھ جاندا ہے نظر اس تو اگے رہندی کہ پیچھے رہندی؟ جویں مخدومی صاحب بولنے میں بولنا ہے. اے مینوں لذت آئی ہے تساں بولنا ہے. جتھے بندے دی نظر جاندی ہاتھ پیچھے رہندا ہے, نظر اگے جاندی ہے. زمین تے کھلو کے حسنین دے نانے نے ہاتھ کھجور دے گچھے نو پایا ہے. اللہ جانے نظر کتھے تک جاندی ہوے گی. 5000 کلومیٹر بھی نہیں اتھوں مدینہ. جہاز تے بھئی نا اتنے آ جاندا ہے. اننے 4500 کلومیٹر جدہ ہے مدینہ شریف. 5000 کلومیٹر ٹوٹل مدینہ شریف. جیڑا زمین تے کھلو کے کروڑاں میل دور انگوراں دے گچھے نو ہاتھ پا سکدا ہے. کی سمجھ دیو ایتھے کھلو کے حضور دی بارگاہ چ صحیح العقیدہ غلام مومن عرض کرے سونیا میں ڈگن لگا جے پھڑیو. حق حق حق. زندہ باد زندہ زندہ باد زندہ. حضور دی گل تے بڑی دور دی گل ہے. گولڑے شریف دا آستانہ سیال شریف ہے. سیال شریف ہے. سیال شریف دا پیر خانہ تونسا شریف ہے. تونسے دے پیر نے پیر پٹھان حضرت خواجہ سلیمان تونسوی علیہ رحمہ. آپ دا مرید سی ایک نائی حجامت کردس. حجامت کردیاں سر دی ٹنڈ کردیاں نا رون لگ پیا. سر تے آنسو گرے. نظر اٹھا کے ویکھیا کی ہویا یہ نائی سی بڑا لاڈلا. ایک مدت گزر گئی حجامت کردیاں. کہنے لگا حضور 20 سال پہلے ایک عرض کیتی سی.
20 ਸਾਲ ਪਹਿਲਾਂ। فرمایا کی؟ حضور میں روندا روندا آیا سا تے میں کیا سی میرا گلی چ بچہ کھیلدا ہی پیا تے گم ہو گیا ہے، کوئی اٹھا کے لے گیا تے میں روندا روندا تیری بارگاہ چ آیا سا تے تساں فرمایا سی چپ کر اوئے اللہ صحیح خیر کرے گا۔ 20 سال اس گل تے کٹ دیتے۔ حضرت خواجہ سلیمان توسوی فرماندے نے ہن 20 سالاں بعد کی ہویا ہی؟ میرے تکو ذرا جملہ اللہ تعالیٰ فرمایا ہن کی ہویا ہی؟ حضور گھر بیٹھے ہیں، بڈھی نے تانا مارے ہے، چنگا پیر لئی پھرنا خدمت کرنا 24 گھنٹے خدمت رہنا، اج تک پتر نہیں لب کے دے سکیا۔ خواجہ پیر پٹھان سلیمان توسوی دے چہرے تے جلال آیا، فرمایا چل جا پہلا کروں ہو کے آ، کروں ہو کے آ، کروں بس چھوڑنے لگا مائک وائنڈ اپ کرنے لگا میں۔ فرمایا جا، کہنے لگا حضور حجامت کرنا پیا، ادھی کر لی ادھی باقی۔ فرمایا نہیں چل باقی سارے کام بعد وچ ہون گے، پہلا کر جا۔ بڑی توجہ بڑی توجہ۔ حضرت خواجہ سلیمان توسوی نے مرید نائی سی بھیجیا، گھر گیا، گلی دے موڑ مڑدا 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 اپنی گلی چ پہنچیا تے کان چ ایک شور آیا، پیر اوتھے ٹھہر گئے، آواز آئی او نائی او مبارک ہوئے 20 سالاں دا وچھڑیا پتر آ گیا ہی۔ یہ کوئی کسے کہانیاں نہیں، اللہ نے اپنے کمال شرف رکھنے والے بندیاں نو بخاری حدیث قدسی حضور فرماندے نے، اللہ فرماندا ہے جدوں کو میرا پیارا بن جاندا ہے، جدنا ویندا ہے اودیاں اکھاں بن جاندا وا، جدنا پکڑدا ہے اودے ہاتھ بن جاندا وا، میرا پیارا مینوں جویں آکھے میں اوویں ہی کر دینا وا۔ لو جی بڑی توجہ، آخری 2 منٹ مائک چھوڑن لگا۔ خواجہ سلیمان توسوی دا مرید گھر پہنچیا، بیٹے نو سینے لا کے ملیا، پتر کتنے ٹر گیا سے؟ انہوں نے کہا ابا پتہ ہی نہیں۔ انہوں نے کہا بیٹا آیا کیویں؟ انہوں نے کہا ابا جی ایک جگہ تے بیٹھا چٹی داڑھی والا بابا آیا ہے، کہنے لگا پتر گھر نہیں جانا؟ میں کہا بابا جی نہ گھر دا پتہ نہ ماں دا پتہ نہ پیو دا پتہ۔ انہوں نے کہا اکھاں بند کر، تیرے گھر دا بھی پتہ، تیری ماں دا بھی پتہ، تیرے پیو دا بھی پتہ۔ اکھاں بند کیتیاں گھر آ گیا، ماں مل پئی تسی مل پئے۔ او نائی حیرانگی دے سمندر چ ڈب کے کہندا ہے او پترا او بابے دا نام ہی پوچھ لینا سی۔ بیٹا کہنے لگا ابا جی ایڈی جلدی نہ معاملہ پیش آیا، نہ پوچھن دا یاد ہی نہیں رہا۔ انہوں نے کہا کوئی مہاندرا کوئی شکل یاد؟ انہوں نے کہا بابا جی ابا جی میں شکل نہیں بھول سکدا۔ انہوں نے کہا کی؟ انہوں نے کہا دے سر دے ادھے وال منڈے ہوئے سا، ادھے وال سلامت سا، چھٹی ہر شے اوتھے۔ دوڑیا پیر دے قدماں نو، قدم چوم کے کہندا ہے واہ مولا یہ شان ہے خدمتگاروں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ تاجدار ختم نبوت زندہ اے جنہ دے نوکران دی شان ہے۔ ہو گئی تقریر، ان بس آخری جملے سنو وائنڈ اپ کریے۔ حضور امام الانبیاء تاجدار مدینہ اپنی امی جان سیدہ طیبہ طاہرہ سیدہ آمنہ دی گودے جی تشریف لے کے آئے نے۔ بہاراں تے کمان تے شرف عزتاں تے رتبے اللہ کریم نے عطا فرمائے نے، کائنات نو نویں بہار مل گئی ہے۔ حضور امام الانبیاء دے آن دے نال ہر دکھی دل نو چین مل گیا، ہر وجود نو سکون مل گیا۔ ادھر جنہاں نو سکون ملیا انہاں چوں ایک حضرت علیمہ سعدیہ حضور امام الانبیاء دی بارگاہ دے اندر آئیاں نے، آ کے پہلی مرتبہ حسن مصطفیٰ ویکھیا، نبی پاک دے چہرے تو کپڑا ہٹایا، ہٹا کے اٹھا کے سینے نہ لا رہو، منہ چمیاں ایک گل کیتی ہے۔ ادھر ڈیوٹی جے کھڑے نے حضرت عبد المطلب میرے نبی دا دادا، ڈیوٹی جے کھڑے، فرمایا آمینہ جی بابا یہ حلیمہ کیڑی گل تے ہستی ہے بھئی؟ عرض کیتی بابا حلیمہ کہندی بڑے بڑے بچے ویکھے نے پر اے دے ورگا نہیں ویکھیا۔ آخری گل ہے، اور میں چاہنا اس گل تے ذوق تازہ مجمع دا جی میں شروع تو ہوں تک اس محبت والے انداز وچ میں مائک چھوڑا۔ حضرت آمنہ کہندی ہے بابا حلیمہ کہندی میں بڑے بڑے بچے ویکھے نے پر اے دے ورگا نہیں ویکھیا۔ اگلی گل حلیم سیدہ آمنہ آپ ہی کی تھی، بابا حلیمہ ایک نکے جے پنڈ چ آئی ہے کریہ بن اشاد، اللہ نے حضور دا صدقہ اس گھر دی زیارت دا موقع بھی دتا ہے جتھے حضور بچپن گزاری ہے، کریہ بن اشاد۔ حضرت آمنہ کہندی بابا حلیمہ ایک نکے جے پنڈ چ آئی ہے، میں ایڈے وڈے مکے شہر چ دے ورگا نہیں ویکھیا۔ مصطفیٰ دا دادا بولیا آمینہ تو ایک مکہ شہر ویکھیا، میرے کو پوچھ عرب دے شہر ویکھے؟
روم دے شہر ویکھے میں انہیں ملکاں چ گیا مینوں انیاں جگہ دے ورگا نہیں نظر آیا ذوق کہندے جبریل بھی آگے ہون گے اے سرکار تے دادا جان میرے کو پوچھو تساں میرے کاغذاں چ کچھ نہیں ویکھیا مینوں پوچھو میں 7 زمیناں چھان ماریاں 7 افلاک چھان مارے مشرق مغرب چھان مارے مینوں انیاں جگہ تے ورگا نظر نہیں آیا آواز قدرت آئی ہوئے گی اور جبریل چپ کر جا مقام ادب اے دے ورگا نظر تے تاوے جی ایسا بنایا ہوئے عظمت و شان مصطفیٰ اللہ اے دے ورگا نظر تے تاوے جی ایسا بنایا ہوئے حضور اپنی شان چ بے مثل و بے مثال فرمایا اپنے گھر دے اعتبار نال بھی سب تو اعلیٰ تے اپنی ذات دے اعتبار نال بھی سب تو اعلیٰ اللہ کریم حضور دے منن والے حضور دے غلامہ چی زندگی عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ سبحان اللہ مصطفیٰ